اللہ دتہ، میں کم کر کر کے تھک گئی ہاں، میرے کول ہن کم نہیں ہوندے۔ توں آودے بھرا کول باغ دا رشتہ پچھ لے۔ پتہ ہی کی اے، ایہہ ویکھ نا بارشاں لگیاں نیں، ایہہ سامان سمون کھوج لو۔ میں جانا، میں باغ والی کولوں رشتہ پچھساں تے آپاں ایہہ کم چھیتی مکا دینے آں، تیری جان چھٹ جاسی، میں ہی آزاد ہو جاساں۔ چھیتی سیاپا مکا دو، کیونکہ میرے کول ہن کم نہیں ہوندے۔ با کر لینے آں، کر لینے آں، توں ٹینشن نہ لے۔ ابا، نہیں لبھ رہیا تیرا صافہ۔ پت، تینوں کوئی چیز لبھی وی ہے آ؟ ہن پتہ نہیں کتھے رکھیا جے، میں تے لبھ لبھ کے تھک گئی، مینوں نہیں لبھیا۔ کم سے کم تہانوں چیز پھڑا دینے پت، توں خیال نال رکھدی تے ہے نہیں گی۔ بندہ تے کرے کی؟ ابا، کنی دیر ہو گئی میں لبھدی پئی، نہیں لبھیا، ہن ایہہ چ میری کی غلطی ہے؟ ہن چلو کوئی نہیں، خیر بہو۔ جی۔ سانوں نہر والی پل تے بلا کے تے ہور ماہی کتھے رہ گیا۔ ادھر آئیں نا، ادھر میری گل سنیں۔ کی ابا، ہر ویلے مینوں 24 گھنٹے ہی اوہ آودے ہاراں سنگاراں تے لگا رہنا۔ میرا کم کر کر تے تھکا پیاں، میرے موڈے تھوڑے جیہے دبا چا۔ ابا، توں تاں مینوں ویہلا ویکھ رہیا نا، تیرا تاں ایویں، مینوں ہن کی کہواں، پیو توں مینوں بڑا پیارا ایں، لیکن تیرا تاں کلیجہ دکھدا اے، میں تینوں چنگا نہیں لگدا؟ نہیں، کیوں نہیں؟ توں میرے جیڈا ہویا، مینوں چنگا بڑا سوہنا لگنا ایں۔ اچھا، ہن کی حکم اے؟ ہن تیرا حکم ایہو اے کہ توں میرے تھوڑے جیہے کندھے دبا تے میں جاواں تیرے چاچے ول، تیرے رشتے دی گل کراں۔ اوئے میرا سوہنا ابا، میرا سوہنا ابا، میں تیرے کندھے وی دباواں گا، میں تیرا سارا خیال کراں گا۔ میں آودے بچے دی شادی آودے چاچے بھرا دے گھر کرساں، اللہ دے حکم نال ٹینشن مک جائے۔ توں بڑا چنگا پیو ویں، اللہ پاک ہر اک نوں سوہنا ابا دیوے، تیرے جیہا چنگا ابا دیوے، میرا سوہنا شہزادہ پیو۔ ہاں، ابا، ہاں۔ توں میرا ابا نہیں، توں میرا دوست ہی ایں۔ تے پیو دوست ہی ہوندے نیں۔ آ جی۔ ہے نا، پیو ہی تاں دوست ہوندے نیں۔ جی، جی، جی۔ جیہڑے اپنی اولاد نال پیار کردے نیں دوستاں طرح، اوہ ہی تاں سکھ پیندے نیں۔ ہاں جی، واقعی صحیح کہہ رہے ہو ابا جی، تسی بڑے اچھے ہو۔ اچھا، ہن ایہہ دسو، تسی کہہ رہے ہو میرا رشتہ ویکھن چلے ہو؟ ہاں، اوہ تیرا چاچا نہیں باغ والا؟ ہاں جی، ہاں جی۔ اوہدی دھی جوان بیٹھی اے۔ اچھا۔ اگلے دن تیری ماں تے میں گل کیتی آپس دے وچ۔ ہاں۔ تے اس نوں میں آکھیا تے اوہ میں جاونا اے تے اوہدے کول تیرے واسطے نا، جی، جی۔ میں رشتہ لا پچھنا تے اوہدے کول تینوں رشتہ لے دینا۔ ٹھیک اے ابا۔ تیری شادی کرنے آں، بارشاں بورشاں لگی ہوئیاں نیں، بارشاں ہی ختم ہوون تے تیری شادی مکا دینے آں۔ ٹھیک اے ابا، تسی میرا رشتہ منگو، ٹھیک اے، تے میں تہاڈی خدمت کراں گا بہت زیادہ۔ بس ٹھیک ہو گیا۔ بلکہ ابا تسی ہنے اٹھو۔ میں ہن، تسی ہنے تائے دے گھر جاؤ۔ توں تاں بڑا کاہلا ایں، میں جانا، جانا۔ اوئے ابا، تینوں نہیں پتہ میں جوان آدمی ہاں۔ میاں، میں جانا، جانا، میں پتر جانا۔ جاؤ، اللہ دے حوالے۔ ابا، تے تسی ہن خیر نال جاؤ تے مینوں خوشی دی خبر سنانا آ کے۔ اللہ خیر کرسی، اللہ خیر کرسی۔ جا۔ انشاءاللہ تعالیٰ خوشی دی خبر سنا۔ جاؤ ابا، اللہ دے حوالے۔ چنگا، اللہ دے حوالے۔ خدا حافظ، خدا حافظ۔ جاؤ، جاؤ، اللہ دے حوالے۔ خیر، میں دبا دینی آں۔ دھیاں کاہدے واسطے ہوندیاں؟ پتر، دھیاں دا کم ہی ایہہ ہونا۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں تے ہے۔ چلو، اللہ خیر کرے۔ السلام علیکم، باغ علی بیٹھا ایں؟ او خیر۔ السلام علیکم۔ او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او تینوں آئی کیویں یاد آ گئی بھرا دی؟ مینوں بڑی یاد آ رہی سی بڑے دناں بعد۔ پتر، تیرا تایا آیا۔ سنا میرا پتر، کی حال نیں؟ ہور ساری خیر مہر اے؟ طبیعت ٹھیک اے؟ جی ہاں، شکر اللہ، تسی سناؤ۔ اللہ پاک خیر کرے۔ بیٹھ یار۔ بیٹھو، پانی لے کے آؤں۔ پتر جا، تائے لئی پانی لے کے آ۔ ہور یار، کیویں آنا ہویا؟ دوائیاں چکا لئیاں کر، تیرے منڈے کوئی کم شم کوئی نہیں کردے، ادھر ویکھ نا کی حشر ہویا اے۔ یار، منڈے کیہڑے یار آکھے لگدے آ، دھی دھی اے، منڈے دے فیر تینوں پتہ ہی اے۔ میں باغ علی ہن تیرے کول پتہ ای کیویں آیا؟ کیویں آیا یار؟ میرا یار نا کافی دناں توں دل کردا اے کہ میں بھرا نال نا رل جاواں، اسی بھرا آپس وچ پھٹے نہ پھردے رہیے۔ یار، توں آپ ہی صرف بھجیا پھر رہیا ہیں تے نہ توں ملنا سا۔ بڑی تیری مہربانی، بڑی تیری مہربانی، میرا پتر ہن جوان اے۔ اچھا۔ سمجھے نا؟ تے اللہ خیر کرے، تیری دھی وی جوان اے، سیما پتر وی ہن جوان ہوئی۔ ماشاءاللہ جوان اے، دھیاں جمدیاں جوان ہوندیاں اے۔ تے ایہہ سیما دا رشتہ دے دے مینوں میرے پتر واسطے۔ سمجھے نا؟ تے تیرا ایہہ بڑا وڈا احسان ہوئے گا۔ او دھیاں دینیاں ہی اے۔ سگوں چنگا بھرا گھر چلے، مینوں اس توں وڈی خوشی کی ہو سکدی اے؟ تے بسم اللہ، بسم اللہ، فیر انج کرو۔ ہاں۔ سنے نا، مینوں کوئی ٹائم دے تے میں اس ٹائم تے پتر نوں لیاواں تے لیا تے آپاں کم جیہڑا نا اس نوں نبیڑن والی گل کریے۔ توں یار اگلے ہفتے آیا۔ اگلے ہفتے آ جاواں۔ اگلے ہفتے آیا، اللہ دی آس تے۔ اوئے۔ میں کی کراں، ڈنگراں نے عذاب آ پایا اے۔ کدی کچھ توڑ دیندے نیں، کدی کچھ۔ ایہہ میرے توں نہیں ہوندا۔ سارا دن ایہنوں بنھدے رہنے، کدی کم دھندا وی کر لیا کر سمر۔ اب کی ماں جی، تسی وی ایویں کھپ پائی رکھدے او۔ میرا دل نہیں کردا تہانوں ماں کہن نوں۔ تہاڈا دل کرنا اے کتھوں تک؟ میں تہانوں کم توں کہنی آں، تسی کدی کم کیتا ہی نہیں۔ کم دی نہیں، گل ایہہ اے کہ تسی سوتیلی ماں، میرے پیو نے چوری شادی کیتی، میری ماں بڑی چنگی سی، جیہڑی مر گئی اے۔ تہاڈی وجہ توں میرے ابے نے ظلم کیتے نیں۔ نہیں، میں ماری اے؟ تے ہور کس ماری؟ توں نہ شادی میرے پیو نال کردی تے میری ماں نہ مردی۔ صحیح، صحیح، صحیح۔ تسی جاؤ، میں تہانوں نہیں ماں سمجھدا اپنی۔ کیوں نہیں توں سمجھدا؟ اللہ سوہنیا، میں کی کراں؟ میری ماں ہوندی کوئی اپنی، تے اج میرا خیال کردی۔ سمر، کی ہویا؟ ابا، شکر اے توں آ گیا۔ کی ہویا کی؟ میں اتنے کم کرنا، سارے پٹھے پانا ڈنگراں نوں۔ پٹھے لیاندا، ایہناں دا گوہا ملنا، فیر وی اماں خوش نہیں ہوندی۔ کی آکھدی رہنی ایہنوں؟ میں تینوں کچھ وی نہیں کہیا۔ کچھ وی نہیں کہیا۔ او ویکھ ابا ساری کچھ کردا تے ہے نہیں۔ ایہہ تہاڈے دوواں دا ہی سلسلہ ختم ہو جاندا۔ میں تیرا رشتہ ویکھ آیا، رشتہ ہو گیا، اپنی گل بات ہو گئی۔ میری وی جان چھٹ گئی۔ اج سویرے اس نوں آپاں ویاہ دینے آں، تیری وی جان چھٹ جاندی، ایہدی وی چھٹ جاندی۔ چنگا ہویا ابا، شکر اے۔ جان چھٹ ایہہ تہاڈا دوواں دا کم میں مکا دینا، جیہڑا تہاڈا روز دا ماں پتراں والا جھگڑا اے نا، جی، جی۔ ایہہ میں تہاڈا جھگڑا ہی ختم کر دینا۔ شکر اے میرے اللہ، شکر اے، شکر اے۔ توں آدی الگ پکاویں، ایہہ آدی الگ پکیسی، تیری جان چھٹ جاسی، ایہدی چھٹ جاسی۔ ٹھیک اے ابا، میں آپ ہی تنگ آ گیا ایہناں سیاپیاں، ایہناں رسیمیاں توں۔ چل، توں ہن آدی تیاری شیاری کر تے اساں تیاری کریے۔ چلو ٹھیک اے ابا۔ کدھر گئی لالاں دی جوڑی؟ وڈے دا کم ویکھ، نویاں شادیاں کردا، اپنی عمر نہیں ویہندا۔ کم ایہدے ویکھو تے پتہ نہیں کتھے سیراں تے ایہنوں لے گیا۔ میں تے ایہنوں سس مندی نہیں، پتہ نہیں کون کہندا دوسری سس ہوندی اے۔ میں نہیں سس من، آن دے ذرا، اج ایہناں دا میں مک لینی آں۔ ٹھیک اے نا، مال ڈنگر دی میں کراں، سارے میں کراں۔ چنگا مینوں میرا کوئی لگدا میں نویں نویں ویاہ کے آئی آں؟ ایویں لگدا نہ کوئی کپڑے چج دے نیں، نہ گل نہ بات، نہ لینا نہ دینا۔ سارے کم میں کردی رہنی آں۔ کدھر گئی لالاں دی؟ ایہہ آندی پئی لالاں دی، جیہڑا ایہناں نوں ذرا میں پچھاں۔ باجرا وی چنگا ہویا کھڑا اے، کماد وی بڑا سوہنا اے۔ لالاں دی جوڑی کدھروں آ رہی اے؟ او اساں پیلیاں ول گئے سے۔ کیہڑیاں پیلیاں ول؟ اوئے او کماد ول جا، کماد ویکھیا، پراں مکی بیجی ہوئی آہی، مکی وی ویکھی اے۔ ویکھ تے ادھوں آ رہے آں، کوئی اساں ایویں آوارہ پتر تھوڑے پھردے پئے آں۔ کوئی تہاڈا حال ہے، کوئی گھر دا وی تہانوں فکر ہے؟ ہن دسیں گی سانوں کی ہویا؟ سارا۔ کی دساں تہانوں؟ تہانوں تے سیر توں علاوہ کوئی کم آندا ہی نہیں۔ پتر دے سامنے تسی آہندے اسی بڑے کم کرنے آں، بڑے کم کرنے آں۔ تہانوں پہلے تے گل اپنی عمر چیک کرو تے اوہناں دی عمر ویکھو، دوسری شادی کرن دی کیہڑی ضرورت سی تہانوں؟ ایہہ عمراں نال شادیاں کری دیاں نیں؟ شادیاں عمراں نال نہیں کری دیاں۔ شادیاں کرا لیاں، پتر دیاں وی کرا لیاں نیں، واہ۔ تے شادیاں تاں ہونیاں ہی ہونیاں نیں، تے شادیاں چھڈ دئیے، ہن شادی نہ کریے۔ چنگی بھئی نونہہ ویاہ تے میں لیاندی اے۔ کتھے بھاندے پئے او؟ چلو۔ توں جا اوئے، مینوں کی کرنا؟ نہیں، نکلو ایتھوں، نکلو، تہاڈا کوئی کم نہیں۔ میں کہندی نکلو ایتھوں۔ او کھلوندی اے، تینوں ہے کی؟ چل۔ او نہ میری۔ میں تے تینوں آدی بھتیجی سمجھ کے، آدے بھائی دی دھی سمجھ کے تے ویاہ تے لیاندا، توں میرے نال چنگا احسان چاڑھدی پئی میرے تے۔ میں تہاڈی کچھ نہیں لگدی، ٹھیک اے نا؟ تسی مہربانی کرو تے جاؤ ایتھوں، شاباش، شاباش، نکل بی بی، لے دے ایتھوں تے نکل، شاباش، نکلو، نکلو۔ آرام کر بڑی۔ نکلو، نکلو، شاباش، تہاڈا کوئی کم نہیں ایتھے۔ تینوں روکی جانا، مڑ جا۔ نکلو۔ نہیں، نہیں، توں، میں آدے بھرا کول جاساں، میں آدے بھرا نال گل کرساں۔ بھئی تیری دھی میرے تے آ چن چڑھائی، تیری دھی میرے تے بڑے احسان کر دتے نیں۔ جیہڑا توں میرے تے احسان کیتی جانی، بڑا سوہنا کیتی جانی۔ اوہدے نالوں تے مینوں ایہہ چنگی، مینوں پھڑ تے لیندی نا۔ توں تاں دھی ہو تے مینوں دھکے مار مار تے باہر کڈھ دتا ای۔ باہر چلنے آں نا، اوہدے نال کرنے آں گل۔ جان چھٹی، کوئی سکون آیا، مگروں لتھے، جان چھٹی بڈھے بڈھے۔ شادیاں کردا، شرم نہیں آندی اس بڈھے نوں تے ذرا، توبہ۔ اک لے کے دفع ہو جا تے چلا جا کتے۔ آندا تے ایہدے نال وی گل کر لینی آں۔ بڑی ایہدے ماں پیو دی کر لئی۔ سارے کم میں کرنی آں تے اسی کرنے آں کم۔ بیٹھے رہندے منجیاں تے کھان واسطے، میرے کول نہیں ایہناں دی ہوندی۔ ہاں جی، کیا حال ہے؟ کی کر رہے ہو؟ کرنا کی اے، تیرے ماں پیو نے اینا تنگ کیتا اے۔ ہن کی کہہ دتا میرے ماں پیو نے تینوں؟ میرے ماں پیو بڑا کجھ کہندے نیں، بیٹھے رہندے منجیاں تے، سیر کردے رہندے نیں، اسیں ڈنگراں دی کر لئی، اسیں ایہہ کر لیا، اوہ کر لیا۔ کردے کی سارا دیہاڑی؟ ایڈا ذلیل کیتا۔ میں تاں ایہناں نوں گھروں کڈھ چھڈیا۔ گھروں کڈھ چھڈے؟ ہاں۔ اوئے، ایہہ تاں توں بڑا چنگا کیتا اے۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ تاں توں بڑا چنگا کیتا اے، میں تیرے تے بڑا خوش ہاں۔ ہاں، او تے اس توں کہ جیہڑی ماں سی نا میری، ایہنوں تاں میں ماں سمجھدا ای نہیں سی۔ میری سوتیلی ماں سی، تینوں پتہ اے نا، میرے نال بڑے ظلم کردی سی۔ اچھا۔ ٹائم تے روٹی نہ دینی، ٹھیک اے، کپڑے نہ دھونے، میں ذرا ویہلا، مینوں ویکھنا تے اوہنے شروع ہو جانا بڑ بڑ کرنی۔ اچھا۔ ابے نے کیتی سی دوسری شادی۔ جیہڑی پہلی میری ماں سی، مر گئی، اوہ بڑی چنگی سی، مینوں اجے تک اوہ یاد آندی۔ تاں ہی تے میں وی کہنی، تیرے ابے دی عمر چ تے اوہدی عمر چ کنا فرق اے۔ ایہہ ابا ای میرا جیہڑا نا بڑا کوئی اشکیلا سی، ہن میں تینوں کی دساں، ایہدے بڑے کرتوت سن۔ چل سانوں کی، مگروں لتھے، جان چھٹی۔ چنگا اے، جان چھٹی، رولا مکیا اے ابے والا وی۔ آ جا، اج آپاں شام نوں کھانا کھان جاواں گے باہر، ٹھیک اے نا؟ اج کی بنایا ای؟ اسیں ہن دھکے کھاندے پھرنے۔ کدھر ویکھ لے، ایہہ پتری لے تے میں تاں ذلیل ہو گئی ہاں۔ نہیں، ایہناں نال تاں کوئی بگانی لے آندا، اوہ نہیں چنگا سی۔ اپنیاں نال تاں بگانے ای چنگے ہوندے نیں۔ تہاڈی پتری سی تے تہاڈی سجن نہ بنی، ہیں؟ توں آکھدی رہی، میں تیری منی نہیں۔ تسی سندے ایہہ منن نہ منن دا نتیجہ مینوں ملا اے۔ ہاں، ایہی گل اے نا فیر۔ سنیں نا، ایہہ تیرے نہ من۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ اوئے آ وی تایا۔ کی حال ہے؟ بڑے عرصے بعد ملیا آ کے۔ اوئے آ کے ملنا اے؟ او کی ہو گیا، کی ہو گیا؟ اوئے تیرے بھرا نے مینوں دھکے مار کے تیری تائی نوں وی تے مینوں وی کڈھ دتا اے باہر۔ اے تیرے پتر دا گھر حاضر اے، بہہ۔ آ جاؤ، بیٹھو۔ یار، اوہ تے پتر نہیں بنیا، دشمن بنیا۔ کوئی گل نہیں۔ اک میں بھتیجی ویاہ کے لیاندی تے بھتیجی نے تے اصلوں وی اخیر کر دتی اے میرے نال۔ جیہڑی اوہنے کیتی نا، میں تینوں دس نہیں سکدا۔ مینوں دھکے مار مار کے تیری تائی نوں وی تے مینوں وی اوہنے گھروں باہر کڈھیا اے۔ اس بے غیرت نال میں گل کر لینا، میرا دوست ہیگا اے۔ دوست تیرا، تاں تے تیرے کول آئے آں۔ کوئی گل نہیں، تیرے پتر دا گھر اے۔ اس کنجر نے تے اخیر کر دتی رن دے مگر لگ کے، اوہنے ہن پتہ نہیں ساڈے نال کی کرنی سی۔ نہیں، اوہنے کرنی سی، اوہدی ایسی تیسی۔ توں بہہ، ریلیکس ہو، پانی شانی پی، کھانا شانا کھادا جے؟ باقی کھانے کھانے نیں، اسیں تے کھانے کھا کھا تے پتر رجے۔ کھانا وی ملے گا، پانی وی ملے گا۔ کھا کھا کے رجے پئے آں۔ نہانا دھونا جے تے واش روم ہیگا، پانی چل رہیا ہیگا، ٹھیک اے، نہاؤ دھوو، آرام کرو، پکھا لا دینے آں۔ ایہہ تے تیری تائی نہ ہوندی تے مینوں تے اوہنے ویسے ای مار دینا سی۔ میں اس بے غیرت نال اوہ کراں گا، ویکھیں توں۔ سنیں نا، ایہہ تیری تائی نے مینوں بچایا، تیری تائی نے مینوں تن چار واری دھکے دے کے سٹیا سو۔ تینوں آ ادھر میرے کپڑیاں دا حشر ویکھ، ادھر ویکھ۔ کوئی گل نہیں، دھوا دیاں گا میں۔ سنیں نا۔ توں میرا وی پیو ایں، جے اوہدا پیو تے میرا وی پیو ایں۔ ٹینشن نہ لے توں۔ یار، اس تے کوئی حیا نہیں کیتا بھئی میرے سکے بھرا دی دھی سی، اوہنے کوئی ذری جنی حیا نہیں کیتی۔ اوہ تائی تینوں پٹدی تے رہی اے، اپنیاں دی نہ لے، نہ لے، توں فیر اوہ لے لئی۔ کاہلی سی نا بگانے، اپنیاں لیان دی، بگانیاں تے باقی تسی بہو، میں اوہدے نال کرنا گل۔ 50 واری آکھیا سی توں کسے ہور توں رشتہ پچھ لے۔ کوئی گل نہیں، میں اوہدے نال کر لینا گل۔ ماں پیو نوں رلا چھڈیا ایہنے۔ ہیلو، رکیں، رکیں، رکیں۔ او کی ہویا شفیق، اج رستہ روک کے کھلو گیا میرا؟ کی گل اے، خیر اے؟ یار، میری گل سن۔ ہاں۔ توں ماں پیو نوں گھروں کڈھ دتا اے۔ او کس ماں پیو نوں کڈھیا اے؟ میں تاں ماں پیو دی خدمت ای بڑی کرنا یار۔ کمال کرنا شفیق، تیرا دوست۔ آپدی بیگم نوں پچھیا توں؟ بیگم نے کی کیتا اے؟ اوہنوں دھکے مار کے کڈھیا نیں، میرے گھر بیٹھے نیں۔ میں تینوں لبھدا پھرنا کل دا۔ شفیقیا، میں نہیں من سکدا یار۔ یار، توں بڑی وڈی بے غیرتی کیتی اے۔ او یار، میں من ای نہیں سکدا، میری بیوی انج نہیں کر سکدی۔ ماں پیو کدی جھوٹ نہیں بولدا ہوندا، اولاد جڈی وی ہو جائے۔ اچھا۔ بولدا جھوٹ ماں پیو؟ نہیں۔ فیر اوہ میرے کول آئے نیں، روئے پٹے نیں، مینوں آ کے کہیا نیں، میری اولاد نے ایہہ کیتا اے۔ توں میرا دوست ہیگا سی، میں باہر اوہناں نہیں جان دتا، اوہنوں گھر بٹھا لیا اے۔ ایہہ تاں یار توں بڑا چنگا کیتا اے یار، میری خفیہ طریقے نال تینوں لبھ رہیا۔ ایہہ توں بڑا چنگا کیتا اے، میری عزت رکھی اے یار۔ پنڈ چ پتہ لگدا تاں میری کی عزت رہنی سی۔ تے ہن شرافت ایہدے چ ہیگی، چل پیو کولوں معافی منگ۔ ٹھیک اے۔ تے اوہدی بیوی بھاویں اوہنوں دوبارہ کیتی اے، اوہ تیری ماں اے۔ او یار شفیق، میں تاں کدی فرق ای نہیں کیتا، میں تاں اوہنوں ماں دا ای درجہ دینا یار۔ تیری جنت ہیگی اے، جنت نوں رسائیں گا تے اگلے جہان وی رسوا ہوئیں گا تے ایس جہان وی۔ ٹھیک اے۔ ٹھیک اے، تے انسان بن جا۔ اوہ ہن کتھے ہن؟ میرے گھر بیٹھے نیں، تے جیہڑے کم آ لچ گھت والے کرنا، چھڈ دے، میں تینوں پہلے وی سمجھاندا رہنا۔ او یار شفیق، تینوں ہن لامھا نہیں ہوئے گا، ٹھیک ہے نا؟ تیرے گھر بیٹھے۔ تیرے توں پریشان ہیگا۔ او توں فکر نہ کر، گھر تیرے بیٹھے۔ توں میرے سکیاں بھراواں ورگا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ اس واسطے میں تیرے نال اینیاں گلاں کر رہیا۔ اچھا، ہن گل انج ہے، توں فکر نہ کر، توں جا۔ چل، میں تینوں گھر، تینوں نال لے کے چلنا۔ او نہیں، نہیں، او میں ماں پیو نوں لے کے جانا، توں فکر نہ کر، توں جا، توں جا، اپنے کم نوں جا، میں اپنے ماں پیو نوں گھر لے جانا۔ آ جا فیر، میں گھر چلیا ای۔ او نہیں، تسی جاؤ، تہاڈے گھر ہی بیٹھے نا۔ ہاں، ہاں۔ چلو ٹھیک ہے۔ ایہہ پیلی جیہڑی ہے نا، ہاں جی۔ ایہہ پیلی اپنی ہے، ہے نا؟ ایہنوں آپاں ہن اک ٹپا ہی نہیں دینا بھئی ایہنوں اک ٹپا ہی دئیے، جتنی کو انہاں ساڈی عزت صحیح ہے نا، آپدے پتر نا، بگانے کسے نوں دے داں گے اسی۔ کسے بگانے نوں دے دیساں، انہاں نوں آپاں کائی شے نہیں دیونی، انہاں نوں تیلا ہی نہیں دیونا۔ بھاویں میرا بھرا ہی پٹدا رہوے نا، جیہڑی انہاں کر چھڈی نا، انہاں نوں کوئی شے دیونی ہی نہیں۔ کچھ نہیں ہوندا، تسی چپ کرو۔ سنے نا۔ شفیق دے گھر جا کے بہہ گیا۔ اس میری عزت ٹکے دی نہیں چھڈی۔ ایہہ ویکھاں، کتھے گئے سی لالاں دی جوڑی؟ او میری گل سنو۔ توں اگوں پراں ہوویں نا، پراں۔ او میں پراں نہیں ہونا۔ پچھے ہو یار، پچھے ہو۔ جو تیری سوانی نے ساڈے نال کرت کڈھی ہے نا، سانوں اوہدا بڑا پتہ لگ گیا ہے۔ تے توں جو کیتی کھلوتا تے کرائی کھلوتا، سانوں بڑا پتہ ہے۔ توں جیہڑے گل کھلیندا پھرنا ہے نا، توں پیو نہیں ہے۔ میں کوئی دنیا نالوں وکھرے کھلائی پھرنا؟ اے ویکھ، سامنے میری اکھاں دے ثبوت نظر آ رہے۔ تینوں نظر آندا پیا، مینوں نہیں نظر آندا۔ میں کی جرم کیتا؟ میں نکاح کیتا ہویا ہے۔ میری گل سن۔ بس توں بہرحال نا۔ میری گل سن، توں گھر نہیں جا سکدا۔ نہیں، میں توں میری گل سن۔ نہیں جا سکدے تے اسی ٹکا وی نہیں تینوں دینا۔ کیوں؟ ہاں جی۔ ٹکا کیوں نہیں؟ جائیداد دا میں مالک ہاں، ساری جائیداد دا۔ ہاں، توں مالک ہے، مینوں مار چھڈ تے مڑ لے لویں، اس نوں مار چھڈ، مینوں وی مار چھڈ۔ ہاں۔ تہانوں تاں میں دوناں نوں زندہ گاڑ دیاں گا، چھڈنا ہی نہیں میں تہانوں۔ گل اودوں ہی نہ لگے گی نا، اس توں پہلے نہیں لگنی۔ کل جو گل انج ہے، توں ہن گھر نہیں جا سکدا، پنڈ نہیں جا سکدا۔ توں نہیں، توں جا، توں اٹھ، توں جا۔ توں نہیں جا سکدا۔ نہ، میں ایویں نہیں جا سکنا۔ نہیں، تسی جاؤ، جدھروں آئے، نکلو، نکلو۔ میں تیرے جیہا پیو نہیں چاہیدا، میں نہیں چاہیدا تیرا پیو۔ تینوں میں گھر نہیں لے کے جانا، توں گھر نہیں جائے گا، ٹھیک ہے نا؟ توں ہی جا پرے، توں ہی ماں میری نہیں بہن ہے۔ جاؤ، نکلو اتھوں، جاؤ، جتھوں آئے ہو، جاؤ۔ اے ڈرامے نہ کر کے مینوں وکھا۔ او لوکو، ویکھ لو کی کر رہی اولاد۔ اولاد صحیح کر رہی ہے تیرے نال، ہیں؟ اپنے کرتوت نہیں ویکھدا تے آہدا، لوکو ویکھو اولاد کی کر رہی ہے۔ جاؤ۔ تیرے نال ہی اولاد ایویں کرسی، تیرے نال ہی ایویں کرسی۔ او جا، جا مگروں لہہ، جان چھڈ میری، جان چھڈ میری۔ ویکھ لے، اللہ پاک کی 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 کچھ کرا دیندا۔ اے اتنے تو ہو گئے نیں۔ ویکھو، اللہ ہور ہی دیسی، ہور ہی دیسی اللہ۔ دھیاں پتر نہیں نا دیندے، تے اللہ جیہڑا ہے نا، اللہ دیندا ہے۔ نہیں نا، آپاں نوں روٹی واسطے مالک دیندا پیا ہے تے دیسی انشاءاللہ تعالیٰ۔ باقی اللہ کوئی نہیں کدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسا دور ہو گیا، ماں پیو رڑکاں تے رلدا پھردا یار۔ یار، اللہ کرسی ایہہ وی دیسی۔ اللہ چنگیاں کرے گا۔ دے جاؤ کوئی اللہ دے ناں تے۔ اوہ 50 دتے نیں، اللہ تینوں 100 دے۔ ساما وی، ساما کر وی دیو۔ اے ویکھیں، اے بیٹھے نیں، انہاں دا کم ویکھ، انہاں لبھ لیا۔ تھلے اترے نا، انہاں نال تاں گل کرنی آ۔ ایہہ گل ہے۔ کی کردے پئے ہو؟ کوئی ہتھ نہیں لانا ای میرے نال، میں گل جیہڑی کرنی، میرے نال گل کرنی۔ ایہدے نال کوئی گل نہیں کرنی، جیہڑی کرنی میرے نال کرنی۔ کیوں بھائی؟ ایہہ تسی چنگا تے جدوں تساں کاہ شے نہیں دیونی، سانوں دھکے مار تے کڈھ دتا نے گھروں، ہن اتھے بہہ روڈ تے منگیے ہی نہ اساں۔ اوئے، تہاڈا منگن والا کم رہ گیا ہے، اس توں علاوہ کوئی ہور تہانوں کم آندا ہے؟ اوئے، میں جین جوگا چھڈ۔ او میں کیوں ماروں اے، کیوں بے عزت کروں اے؟ میں تینوں بے عزت کیتی کھلوتا کہ توں مینوں رن کولوں بے عزت کرا تے گھروں باہر کڈھ دتا ای؟ سارا کجھ کھوہ لیا ای تے ہالے توڑی مینوں بے عزت ہور کرن مگر ہی آیا کھلوتا۔ توں میرے مگروں کیوں نہیں لہندا؟ میرے نال کی کرنا ای؟ ویکھیں، ایہدا حل ایہہ ہے، توں صحیح کہندی سی، انہاں سانوں جین جوگا نہیں چھڈیا۔ اینوں پھڑ۔ پھڑ ایہنوں، ایہناں نہر دے وچ سٹنے آں۔ چلو پھڑو۔ تینوں آکھیا ایہنوں ہتھ نہ لا۔ توں چل، ہوشی ہو کے اوہنوں میرے اگے۔ چل اوتھے مر۔ لے آ اس نوں۔ سٹو ایہناں نہر وچ، سٹو۔ سانوں ایہہ بوڑو نیں۔ بوڑو آ، تینوں میں زندہ نہیں چھوڑنا۔ تینوں مارنا میں، جا توں۔ جا مر وچ۔ تینوں کوے کھان گے، کچھو کھان گے۔ جا مر دفع ہو۔ مگروں جان چھٹے۔ شامہ، اور یہ ہم نے کہانی بنائی اس موضوع پہ، جو ساس سسر کے ساتھ بہو بیٹے ایسے کرتے ہیں، وہ نہ کیا کرو، مہربانی آپ کی۔ ظلم کرتے ہیں، جب بوڑھے ہو جاتے ہیں ان کی خدمت نہیں کرتے، ٹھیک ہے، مہربانی آپ کی، ایسا مت کیا کرو۔ السلام علیکم ناظرین، میرا نام بابا اقبال ہے۔ ایہہ صائمہ باجی نیں جنہاں دے نام توں چینل چلدا پیا، صائمہ ولاگ فیملی 4133۔ ایہہ ثمر بھائی نیں، ایہہ میرے پتر بنے سن، جنہاں نے کدی میرے تے کوئی کسے قسم دا ظلم نہیں کیتا۔ ایہہ باغ علی نیں، میرے چھوٹے بھائی نیں، ایہناں نے وی میرے نال بڑا پیار تے محبت نال استعمال تے نا، ایہہ وی میرے نال پیو دھی والا بڑا پیار کردے نیں۔ تے ایہدے وچ ساڈا کوئی کردار کوئی نہیں سی۔ اسیں اک دنیا نوں تھوڑا جیہا وکھانا سی کہ ایہہ بڈھے ماں پیو ہو جان، ضعیف ہو جان تے اوہناں نال ایہہ کی کردے نیں۔ ناظرین۔ السلام علیکم ناظرین، دیکھا آپ نے بابا اقبال صاحب کیا کہہ رہے تھے، اور میری بیوی صائمہ نے جو الفاظ بولے ہیں وہ صحیح بولے ہیں۔ تو لہٰذا میری ریکویسٹ ہے سب بہن بھائیوں سے، میں ہاتھ جوڑ کے معافی مانگتا ہوں کہ ایسا ہرگز ظلم نہ کریں اپنے ماں باپ کے ساتھ۔ اپنے ساس سہرے کو اپنا ماں باپ سمجھیں، ان کے ساتھ ایسا بہت ظلم نہ کریں۔ اور بیٹوں کو چاہیے کہ وہ اپنے باپ کی خدمت کریں، باپ جنت کا دروازہ ہے۔ تو ناظرین، پلیز میری ریکویسٹ ہے، ہم بہت محنت سے یہ ڈرامہ بناتے ہیں، تیار کرتے ہیں۔ آپ ہماری ویڈیو دیکھیں، ہمارے ڈرامے دیکھیں۔ ہمارے چینل کا نام ہے صائمہ فیملی ولاگ، کوڈ نمبر ہے 4133۔ تو آپ اس کو دیکھیں، لائک کریں، کمنٹ کریں، شیئر کریں، سبسکرائب کریں چینل کو۔ پاکستان زندہ باد۔ پتہ نہیں ایہہ نوکر سارے کدھر دفع ہو جاندے نیں۔ اج پانی دی واری اے تے کوئی بندہ نظر نہیں آ رہیا۔ شبو ماچھیا، او شبوا۔ او جی چوہدری صاحب۔ اندر ہی وڑ تے پئے رہسو یا کوئی کم دھندا وی کر لیسو؟ اج پانی دی واری اے، پانی لاون ٹر جا، جا کے پانی لا لے۔ او میرے چوہدری صاحب، حکم کرو، کتھے پانی لانا جا کے؟ او جیہڑا کھاڑا پکا۔ ہاں جی۔ اوہ پکے کھاڑے والا پانی لے جاؤ اگے امروداں والے باغ نوں۔ اچھا۔ تے چلو پانی لاؤ، تساں تاں اندر وڑ کے پئے رہندے نیں، رناں دی جان چھڈ دتی کرو۔ چل اگے نکل باہر۔ او چوہدری صاحب، تسی تاں ایویں گلاں ہی کردے رہندے ہو، کدی ویکھیا نے رن کول مینوں بیٹھیا؟ او یار، زیادیاں گلاں نہ کیتیاں کر، جا پانی دی واری نکلدی پئی اے، نکلن والا بن۔ تسی ٹائم ہی نہیں دیندے کول بہن دا، سب بہنا کھا کے۔ ایتھے اج کل ٹائم کسے کول ہی کوئی نہیں۔ چاہویں نا کہی، جا تے نکل، پانی دی واری ختم ہوندی پئی۔ نکل، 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 نکل۔ اتنی تنخواہ نہیں دیندے چوہدری صاحب، جتنے تسی کم کراندے ہو۔ تہانوں کم دا ناں نہیں، کوئی گلاں کردے نیں، نکل اگاں۔ دھاڑ اوئے۔ بس۔